السلام علیکم استاد جی. وعلیکم السلام. بڑی گل ہے بڑی گل ہے. سکول نو تساں تماشا بنایا تھوڑے ماں پیو شکایتاں لا لا کے تھک گئے. ساری واہیاں جی ٹور تے آمنا ہوندا پانی اج مکی تو لگا پیا. بیٹھو بیٹھو جڑی گلاں نہ کر. بیٹھ تو تماشا بنایا روزانہ. اے تھوڑے نال دے پرلے بھی آ بیٹھے نے. 8:30 بجے لائے بیٹھے سکول. کال جلدی ہے. ٹائم چیک کرو کی ہویا ٹائم. ساری کال جلدی ہے. چلو لیٹ تو ہو گیا ہے. سبق مینو پورا سنانا جی. تر دن تو سبق پڑھاتا پھر ایک چھوٹے جی سبق ہوئے تین یاد نہیں ہوتا پی ہے. تماشا بنائی کر سکول کو سنا. اچھی اچھی پہاڑی تلے تلے لائی بازی وطن چھڑائی اجے دکھیاں تے نہیں راضی. کل میری یاد چنگی طرح کر کے سنا ہونا ہے. جی کوئی ذرا غلطی ہوئی میں تو سکول وچ کاٹ دے ہونا ہے. بہرو تماشا تو کھڑا لمبو آ سبق سنا. او سنا سبق ہے چپکے تے کھلو گی ہیں سادی زندگی دے ہن شوق ایویں ایویں سبق جے میں سنایا ہے. شرم ہی آمدی پانچ دن ہو گئے تھے سکول آئے تو ساڈی زندگی دے ساڈی زندگی زندگی دے رفتار لکھنا زندگی زندگی دے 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 رفتار لام چھوٹی لی دے دے دو دو ہن ہن شوق شوق سونی سونی گڈی گڈی تے سونے لوگ سونے لوگ. ایک کسرا تو نہیں ہے تو سٹائل اے دوبارہ مینوں کل سبق تیرا پورا چنگی طرح یاد ہونا چاہیے. ٹھیک ہے بہرو حاضری لگدی پئی ہے. سب تو پہلے عمر یا صاحب عمران یا سر کاشف یا سر عبید اجمل ایک گل ہے نا اتنے کیوں نہیں آئے گل تو سب جی کل پانچ روپیے خرید گئے ہیں میرے. واہ پانچ دی خاطر اللہ بندہ یہ سارا دیر لگ گیا. وہ پانچ دی خاطر سکول چھٹی کھلے اللہ دا بندہ مجبوری ہے پانچ روپیے خرچہ ملتا کرو کمیٹی بھرنی ہے دو روپیے میں. تو تو کیوں نہیں آیا استاد جی ماں دے 5 روپے تے پیر رکھ کلو تری اوہ خبر نہیں کنے ڈوڑے دو ہاں دے منہ تے چپل نہ دے بہر اٹھ تماشا بنا سکول نو. اج تو بعد سکول دے ٹائم نال آونا تو سدھا. ٹھیک ہے استاد جی جے نہ آئے تو سکول وچ دھر کڈ دینا. ٹھیک ہے. اچھا اج میری سارے جنے کان کھول دے گل سن لو. ہاں جی استاد جی جے اگر تساں کل تو لیٹ آئے چپلا مارنے سبق یاد کی سارے سبق میری سنا. مینو سکول کا نام یاد بھول گیا. کتاب تے کیا لکھا ہے پر تو پڑھا ہے کوئی نہیں. ہمارا پبلک سکول کی شاہ ہمارا پبلک سکول. ہاں جی اے یاد کر کے جو ہے سبق تے واپسی تے مینوں کل تسا یاد کر کے سناونا ہے سبق. کالے کام آیا کالے کام آیا کالے کام آیا کالے کام آیا وطن چھڑایا ہی وطن چھڑایا ہی اجے دکھیاں تے نہیں راضی اجے دکھیاں تے نہیں راضی.